جی وہ مولوی جی حلوہ کھمدا ہے، کوئی دیہڑے گزر گیا حلوہ بند ہو گیا، وہاں پہ ویکھے کدی اس دروازے کدی اس دروازے کدی ایدے، وہ تو کدوں کوئی نہ بال نکلے سفالی لے کے نہ کوئی بڑا بندہ نکلے۔ 10-15 دیہڑے جلے گزرے نا اس لیے سوچی اس پہ گالے ہر پاس دروازے بند ہو گئے تے اللہ دا دروازہ تو کھلا کھڑا نا، اللہ کو منگنے ہاں تے وقت مڑ اللہ کو شاید منگی ہوئی تو بندہ سننا دی منگدا نا، تھوڑی تے نہیں منگدا، وہ اللہ کو منگدا ہے۔ آدھا یا رب میں مسکین نہیں مانا، یا رب میں مسکین نمانا تے در تیرے تے آیا، حلوے کارن در تیرے تے آن سوال اٹھایا، وحدہ لا شریک ربا تے پاک تیرا جلوہ، اسمان زمین تمامی سائیاں کر دے حلوہ۔